جناب انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ عرض کرتے نے وضحا دے چہرے والے آ واللیل دیاں زلفاں والے آ مازاغ دے کاجل والے آ ایتھے تانوں ویکھنے آ سکون مل جاندا ہے ایتھے ویکھنے آ چین آ جاندا ہے ایتھے ویکھنے آ ساڈی محبت جڑی ہے ایمان جڑا ہے او دے اندر نور دی برسات پیدا ہو جاندی ہے کیوں اس واسطے سونیا ساڈا ایمان تے وجدان ہے تو اے ساڈا چین تے قرار سونیا تو اے ساڈا چین تے بولو یارے بڑے آسان لفظ نے تو اے ساڈا چین تے قرار قبر اشر وچ بھی آکھنا ہی ہے پریکٹیکل کر لے تو اے ساڈا چین تے قرار سونیا تیرے نال وسدی بہار سونیا تو اے ساڈا چین تے قرار ہاں پڑھو تو اے ساڈا چین تے قرار سونیا تیرے نال وسدی بہار سونیا عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونا ایتھے تانوں ویکھنے آ دل نو سکون ملدا ہے راحت نصیب ہوندی ہے ایمان دے نور دی ایمان دے وچ نور جڑا آ جاندا ہے دلاں سرور آ جاندا ہے کملی والیا ایتھے بھی سانو تہاڈی ضرورت ہے اگے بھی سانو تہاڈی بولو تے صحیح اگے بھی سانو تہاڈی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایتھے بھی لوڑ ہے اگے بھی لوڑ ہے آؤ میرے نبی دے صحابہ دا عقیدہ ویکھو جناب انس بن مالک امام الانبیاء کریمہ علیہ السلام دی بارگاہ جرد کردے نے وضحا دے چہرے والے آ واللیل دیاں زلفاں والے آ مازاغ دے کاجل والے آ سونیا ایتھے بھی تیری لوڑ ہے اگے بھی تیری لوڑ ہے کیوں اسے واسطے کسے محبت والے آکھیا ندی حب دی نہ سکنی اے ندی حب دی نہ سکنی حشر دے دن مایا گل تیرے اوتے مکنی ہے گل تیرے حج دا ایمان گج ود کے آکھو گل تیرے اوتے مکنی ہے گل تیرے حشر دے دن مایا اے گل تیرے اتے مکنی اے گل تیرے انس بن مالک سونیا ایتھے بھی تیری لوڑ اگے بھی تیری لوڑ ہے اے کریم آقا ایتھے ویکھنے سکون ملدا ہے مازاغ دے کاجل والیا اے خدا دی خدائی دے لاڑیا اے مدینے دیا تاجدارا سونے چہرے والیا جدوں دنیا تو ٹر جانا ہے قیامت دا دن آئے گا معاشر دا میدان لگے گا اے سونا اس مقام تے ملنا ہوئے تے سونیا تانوں تلاش کتھے کریے کتھے ملاقات ہوے گی امام الانبیاء علیہ السلام نے فرمایا اے میرے غلام سن لو ایتھے ملن والے ہو اوتھے بھی ملاقات ہو جاوے گی سونا کیڑی جگہ تے تلاش کریے امام الانبیاء علیہ السلام نے فرمایا اے میرے پیارے غلام انس بن مالک اگر میدان معاشر وچ ملنا چاہو تے تین جگہ نے جتھے تہاڈی میرے نال ملاقات ہو سکدی ہے سونا کیڑی کیڑی جگہ ہے امام الانبیاء علیہ السلام نے فرمایا ایک مقام ہے جس مقام تے میزان لگایا جائے گا جڑی جگہ تے اعمال نامہ تل رہا ہوئے گا میزان تل ترازو جڑا لگیا ہونا میں نیکیاں تے بدیاں تل دیاں ہون گیا اس مقام تے امام الانبیاء علیہ السلام نے فرمایا پہلی میری ملاقات اس مقام تے ہو جاوے گی آکھیا سونا مدینے دیا تاجدارا اگر اس مقام تے میں نہ پا سکا پھر کتے تلاش کراں امام الانبیاء علیہ السلام نے فرمایا اگر میزان تے ملاقات نہ ہو سکی تے یاد رکھ میرے غلام پھر ضرور حوض کوثر تے ملاقات ہو جاوے گی سونیا میزان تے کی کرو گے امام الانبیاء علیہ السلام نے فرمایا جڑے میرے ہوئے نا میرے غلام
گناہگار ہوئے، سیاہکار ہوئے، بدعمال ہوئے، میں اپنے تے درود و سلام پڑھن والے درود والیاں دا عمال نامہ اتے کھلو کے تلواواں گا، اتے کھلو کے تلواواں گا۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اتے کرو گے کی؟ فرمایا اگر کسی دا کٹ گیا نا تے اپنی رحمت دے نال اپنے غلام دا نامہ عمال مکمل کرا کے انہوں جنت والے راہ پا دیواں گا، وہ دی مشکل کشائی اس مقام تے کراں گا۔ اس واسطے اسی کہنے ہیں صبح بھی درود پڑھیا کرو، شامی بھی درود و سلام پڑھیا کرو، لمحہ با لمحہ درود و سلام پڑھیا کرو۔ وہ جڑا نبی مدینے دا تاجدار جدے تے درود و سلام پڑھیا جا رہا وے نا، وہ نبی خوب حالاں تو واقف نے، اور امام الانبیاء تے جڑا درود و سلام پڑھ دائے عمال نامے تے جا کے پھسے گا نہیں ہو، اس مقام تے جتھے ترازو لگیا ہونا ہے اوتھے دی مشکل کشائی امام الانبیاء فرمان گے۔ سرکار نے فرمایا اس تو بعد حوض کوثر، یا سیدی یا رسول اللہ حوض کوثر؟ فرمایا ہاں، میں اپنے غلامانو اپنے تے درود و سلام پڑھن والیانو اپنے غلامانو حوض کوثر جامع کوثر پلا رہا ہوں گا، جامع کوثر پلا رہا ہوں۔ میرے اعلیٰ حضرت امام اہل سنت نے تائیں ترجمہ کرتا فرماتے نے ٹھنڈا ٹھنڈا میٹھا میٹھا پیتے ہم ہیں پلاتے وہ ہیں، ٹھنڈا ٹھنڈا میٹھا میٹھا پیتے ہم ہیں پلاتے وہ ہیں، ہاں ٹھنڈا ٹھنڈا میٹھا میٹھا پیتے ہم ہیں پلاتے وہ ہیں، انا آتینا کل کوثر ساری کثرت پاتے یہ ہے، انا آتینا کل کوثر ساری کثرت پاتے یہ ہے، رب ہے موتی یہ ہے قاسم رزق اس کا ہے کھلاتے یہ ہے، رزق رب دا ہے، امام الانبیاء تقسیم فرما رہے ہیں۔ اللہ اکبر۔ فرمایا حوض کوثر تے اپنے غلاماں نو جامع کوثر پلا رہا ہوں گا، آؤ سیابی امام الانبیاء کریم آقا دے غلام انس بن مالک عرض کر دینے ودوحا دے چہرے والے آؤ، اے مدینے دیا تاجدار آؤ، اگر میزان تے ملاقات نہ ہو سکی سونیا میں میزان تے ملاقات نہ کر سکے آؤ، اگر حوض کوثر تے ملاقات نہ کر سکے آؤ کہ سونیا اس تو علاوہ کیڑی جگہ ہوئے گی جتھے ملاقات ہو جائے گی؟ امام الانبیاء مدینے دے تاجدار نبی مصطفیٰ جان رحمت علیہ السلام نے فرمایا اے میرے غلام پھر پل صراط وال تو بریک تلوار تو تیز، بولو وال تو بریک تے تلوار تو اچھی، بولو وال تو بریک تے تلوار تو لنگنا پینا اتھوں، وال تو بریک تلوار تو تھلے جہنم ہے اتے پولے سامنے جنت۔ امام الانبیاء علیہ السلام نے فرمایا پل صراط تے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پل صراط تے کی کرو گے؟ فرمایا سر سجدے چ رکھاں گا، سر سجدے چ رکھ کے اللہ دی بارگاہ چ رب العالمین دی بارگاہ جی یا الہ العالمین میرے غلاماں دی شفاعت، یا رب العالمین میرے غلاماں نو سلامتی دے نال ربی سلم امتی ربی سلم امتی ربی سلم امتی، میرے نبی فرمان گے یا اللہ میرے تے درود پڑھن والیاں نو سلامتی نال گزار دے، اللہ میرے وفاداراں نو سلامتی نال گزار دے، میری ختم نبوت دے ترانے پڑھن والیاں نو یا اللہ سلامتی نال گزار دے۔ تو اعلیٰ حضرت امام اہل سنت کشتہ عشق رسول آپ نے اس مقام تے ترجمہ کر دیتا، آپ فرماتے ہیں رضا پل سے اب وجد کرتے گزریے
قرآن دا ترجمہ رب کعبہ دی قسم میرے امام نے کیتا، حدیث دا ترجمہ میرے امام نے کیتا ہے۔ سنو ذرا الفاظ، ربی سلم امتی، میرے نبی فرما رہے نے یا اللہ میرے آنو سلامتی نال گزار دے، جڑے میرے نے سلامتی نال گزر جان۔ ابو جہل، ابو لہب، عتبہ، شیبہ، مکے دے کافر، حضور دے گستاخ، بے ایمان، منافق کٹ کٹ کے جہنم دے حوالے ہو رہے ہونگے۔ ختم نبوت دے منکر جہنمی کتیاں دی طرح کٹ کٹ کے جہنم دے حوالے ہوندے ہونگے۔ ادھر امام الانبیاء دے غلام جڑے نے انہاں دے بارے امام الانبیاء دعا فرما رہے نے، رب سلم امتی، میرا نبی دعا کر رہے آوے۔ اللہ حضرت امام اہل سنت قلم چکیا، قرآن تے حدیث ایک پاسے قرآن رکھے آوے، ایک پاسے فرمان رسول رکھے آوے، وچ میرے امام نے دی ترجمانی کی تھی، رضا پل سے اب وجد کرتے گزریے، رضا پل سے اب وجد کرتے گزریے، کہ ہے رب سلم صدائے محمد، کہ ہے رب سلم صدائے محمد، صلی اللہ علیہ وسلم، صلی اللہ۔ سرکار نے فرمایا تیسرا مقام ہوئے گا پل صراط۔ امام الانبیاء نے فرمایا پہلا میزان، دوجا حوض کوثر، تیجا فرمایا پل صراط۔ فرمایا نہ تنہ مقامات میرے غلام ضرور بر ضرور میں رسول نال تہاڈی ملاقات ہو جائے گی۔ وہ امام الانبیاء علیہ السلام نے کیویں خیال رکھے ہے؟ بلکہ آؤ عزیزان گرامی، رب دا قرآن نے فرمایا وَلَا تَعْتُمْ اینکا انہم، اللہ فرماتا ہے اے میرے کملی والے مدینے دیا تاجدار، میرے سونیا اپنے غلامہ تو نظران نہ ہٹاویں، اپنے غلامہ تو سونیا تو نظران نہ ہٹاویں۔ پڑھ 15واں پارا، پتہ چل گیا میرے نبی دی نگاہ ہر وفادار امتی دے اتے، ہر غلام دے اتے، ایتھے بھی میرے نبی دی نگاہ دے وچے۔ اللہ اللہ، موت دے ویلے بھی امام الانبیاء دی نگاہ وچ غلام مصطفیٰ ہوئے گا، قبر وچ بھی نبی پاک امام الانبیاء دیاں پاک نگاہاں وچ ہوواں گے، اور حشر دے دن بھی امام الانبیاء دیاں پاک نگاہاں وچ ہوواں گے۔ ایتھوں پتہ لگیا ہے حضور دی ہر غلام دے اتے نظر ہے، ہر غلام حضور دی نظر دے وچ رہندا وے۔ اللہ اللہ قربان جاواں، پاویں ایتھے ہوے تے پاویں اوتھے ہوے، ہر غلام مصطفیٰ تے نظر مصطفیٰ ہے، ہر غلام مصطفیٰ دے اتے نظر حبیب خدا ہے۔ اللہ اللہ